الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من ذا الذي يشفع عنده إلا بإذنه یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے جناب صدر جلسہ امیر مجلس آواز بہت زیادہ ریپیٹ ہوندی ہے ریپیڈنگ کٹاؤ آواز بداؤ ذی وقار علماء کرام آج دی شاف معاشر کانفرنس دی بازوق انتظامیہ مختلف علاقیاں چوں قافلیاں دی صورت اندر تشریف لیان والے معزز مہمانوں
دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی اپنی بارگاہ اندر اس حاضری نو قبول فرمائے. جس طرح سیرت شاف محشر صلی اللہ علیہ وسلم اس عظیم الشان کانفرنس اندر محبت و پیار لے کے تشریف لے آئے ہو، مال کے عرض و سما ایدی برکت نال قیامت والے دن اپنے حبیب علیہ السلام دی شفاعت نصیب فرمائے. رحمت کائنات، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دست مبارک چوں اللہ جامع کوثر نصیب فرمائے. حضرات، اے اجتماع رحمت کائنات دے پروانے دے اجتماع، اے کانفرنس مکی و مدنی تاجدار دے چاہت والیاں دا اجتماع، اے پروگرام آقا دی سنت مر مٹن والیاں دا اجتماع. حضرات، میدان محشر اندر کوئی کسی دی فریاد نہیں سنے گا. میدان حشر اندر کوئی کسی دے کم نہیں آئے گا. قرآن نے دسیا ہے اولاد نو ماں باپ دی فکر نہیں ہوئے گی. قرآن کہندا ہے میدان حشر اندر بیوی نو خامد دی، خامد نو بیوی دی پرواہ نہیں ہوئے گی. میدان معاشر اندر دوست دوست نو پل جائے گا. میدان معاشر اندر یار یاریاں توڑ جان گے. میدان معاشر اندر کوئی عزیز، کوئی رشتہ دار کسی دی پرواہ نہیں کرے گا. حضرات، میدان حشر وہ ایسی جگہ ہے جتھے نہ ایم پی اے دی سفارش چلے گی. میدان معاشر اندر نہ ایم این اے دا ٹیلی فون چلے گا. میدان معاشر اندر نہ کسی ناظم ڈپٹی ناظم دی سفارش چلے گی. میدان معاشر اندر نہ کسی منسٹر نہ کسی صدر دی سفارش چلے گی. لوگوں، کوئی کسی دے کم نہیں آئے گا. ہاں، میدان محشر اندر کم آئے گا مدینے دا تاجدار کم آئے گا. نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، شہداء اہل حدیث، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، حاجت روا مشکل کشا. اے خدا، حاجت روا مشکل کشا، رہبرو رہنما، رہبرو رہنما حضرت مولانا قاری خالہ مجاہد پتو. حضرات، میدان معاشر اندر کسی دی سفارش نہیں چلے گی. میدان معاشر اندر سفارش او دی چلے گی جنوں اللہ ذوالجلال اے مقام عطا فرمائے گا. ہاں ہاں حضرات، کوئی کسی دی فریاد نہیں سنے گا، کوئی کسی دی پرواہ نہیں کرے گا، کوئی کسی تے ترس نہیں کھائے گا. اے افرا تفرید عالم جیدہ منظر تے نقشہ قرآن بیان کرے. خالق کائنات نے فرمایا یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم. اللہ ذوالجلال دا قرآن ذرا توجہ نال سماعت فرماؤ. مال کے کائنات نے میدان محشر دا نقشہ بیان فرمایا. اللہ پاک نے میدان حشر دیاں سختیاں دا تذکرہ فرمایا. اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر میدان حشر دیاں ہیبت ناکیاں دا تذکرہ فرمایا. اللہ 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 مال کے عرض و سما نے فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم.
تے زلزلہ ہے کسے مخصوص علاقے اندر محسوس کیتا جاندہ دنیا تے زلزلہ ہے نا کتے لوگوں ایران اندر تباہیاں کر گیا اے دنیا تے زلزلہ ہے کتے امریکہ دیا تباہیاں کر گیا رب کرے کردہ روے دنیا تے زلزلہ آیا کتے برطانیہ دا نقصان کر گیا اللہ اکبر کبیرہ اے دنیا تے زلزلے کسے مخصوص علاقے اندر کسے ایک ملک اندر اے دے چٹکے محسوس ہوندے اے دا نقصان ہوندہ ہے نا لیکن اللہ پاک دا قرآن کہندہ ہے اے قیامت دا زلزلہ اینا شدید زلزلہ ہوئے گا پوری روئے زمین تے زلزلہ تاری اللہ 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 کیسا زلزلہ اللہ پاک نے فرمایا اذا زلزلت الارض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها اللہ پاک نے قرآن پاک اندر میدان حشر دیئے سختیاں دا تذکرہ فرمایا اللہ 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 پاک نے قرآن اندر میدان معاشر دی حیبت دا تذکرہ فرمایا آؤ لوگ اللہ پاک دے قرآن تے غور فرماؤ او میدان معاشر انہی سختیاں والا انہا سخت دیاڑا جدوں کوئی کسے دی بات نہیں سنے گا کوئی کسے دے کم نہیں آئے گا اوتھے کم آئے گا میرا شاف معاشر کملی والا کم آئے گا جتے ماں نے کم نہیں آنا جتے باپ نے کم نہیں آنا اللہ اللہ آج کیسی بابرکت محفل اندر میں نو شیخ القرآن یاد آئے اللہ میرے شیخ القرآن دی قبر جنت دا باغ بڑا وہ بڑا چوم کے فرمایا کر دے سن باندا نیوارو کوئی جند نمانی دا لگیے پیاس کھوٹ ملدان پانی دا پر حوض ایک نظری آوے سونے نبی حقا نیندہ پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی نس نس پہ جاون لوکی طرف تلاب دے ادبوں جا کھڑے ہوول کول جناب دے پر پلاوے ساکی جام شراب دے اے روڑیاں والی شراب نہیں بندے نو حیوان بنا دین والی شراب نہیں ماں بیٹی دا فرق مٹا دین والی شراب نہیں اللہ اللہ میرے شیخ القرآن نے شرابن طہورا والی اشارہ کر کے فرمایا پر پلاوے سونا جام شراب دے پیندیاں رونق چہرے تے آئی اللہ اکبر کبیرہ آؤ لوگوں گجرا والے دے روشن ضمیروں عرض کرنا چاہنا کون شاف معاشر کون شخصیت جی دیا قیامت والے دن اللہ پاک نے سفارشہ مننیا کون کملی والا جی دی سفارش چلے گی کون کملی والا جنہوں اللہ ذوالجلال مقام محمود فائز کرے گا کون میرا کملی والا معبود جنہوں اللہ پاک نے قیامت والے دن مقام وسیلہ عطا کرنا ہے میں صدقے جاواں قربان جاواں اللہ پاک نے فرمایا عسى أن يبعثك ربك مقاما محمودا عسى أن يبعثك ربك مقاما محمودا اللہ اکبر کبیرہ وہ لوگوں افراتفری والے دن ہلچل والے دن دہشت والے دن خوفناک دیاڑے اندر جدا زلزلہ اللہ پاک نے فرمایا شدید زلزلہ ہے اللہ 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 جیدے بارے اللہ پاک نے فرمایا یوم ترونہا تذہل کل مرضعت عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد رب ذوالجلال والاکرام نے فرمایا لوگوں ڈر جاؤ اللہ ذوالجلال کو لو بچ جاؤ دی نافرمانی کو لو قیامت دا زلزلہ بہت بڑی چیز ہے قیامت دا زلزلہ جدوں ویکھو گے نا جنن والی اپنے لال نو بھول جائے گی اللہ اللہ دودھ پلان والی اپنے لال نو چھوڑ دے گی نا اور ویکھو گے دنیا نو انج نظر آئے گی جویں نشے دے اندر مست حالانکہ اوتے نشے دا کی کم ہے لوگوں اللہ پاک دے عذاب دی سختیاں ہون گیاں نا دنیا ماری ماری پھرے گی اللہ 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 اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکھڑا بار بار
بار شیخ القرآن دیاں یاداں ستاریاں اج میرا جی کردا ہے اس شیخ القرآن دے خطاب نو اپنے بیان دا حصہ بناواں او دی شاعری نو اپنے بیان دا حصہ بناواں تاکہ میرا شیخ القرآن قبر اندر پیا انہاں دی خدمات صدقہ جاریہ بن جائے اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکھڑا دنیا تے دکھ آیا بندہ ابو نو سنا لیندا ہے دنیا تے پریشانی آئے بندہ ماں نو سنا لیندا ہے دنیا تے پریشانیاں ستاندیاں اللہ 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 بیوی خامد نو سنا لیندی خامد بیوی کو گلاں کر لیندا دنیا تے دکھ آئے نا بندہ کسے سنا لیندا ہے قیامت والے دل کون کسے دا وارو بنے گا کون کسے دی فریاد سنے گا اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکھڑا مشفق کوئی بتا دو جو شافع بنے ہمارا اللہ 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 آؤ لوگو دنیا جلدی جلدی رحمت کائنات دے دروازے تے آئے گی شافع معاشر محبوب دے دروازے تے آئے گی ہر نبی جواب دے جائے گا لیکن لوگوں سینے لانا میرے شافع معاشر نے سینے لانا ہر نبی نے اپنا عذر سنا دینا ہے لیکن لوگوں میرے پاک نبی فرما دینے جدو میرے کل دنیا آئے گی نا میں خالی نہیں موڑاں گا مایوس نہیں کراں گا اللہ پاک دے سامنے جا کے اپیلاں کراں گا اللہ پاک دے سامنے جا کے درخواستاں کر دیاں گا اللہ اکبر کبیرہ اللہ پاک نے فرمایا من ذا الذی یشفع عنده الا باذنہ کون ہے اللہ دے سامنے سفارش کرنے والا کون مالک کائنات دے سامنے شفاعت کرنے والا ہاں او تے ہمت وہی کرے گا جنوں اللہ توفیق دے گا جنوں اللہ شان دے گا جنوں اللہ اجازت عطا فرمائے گا رحمت کائنات نے فرمایا امام الانبیاء نے فرمایا خیر الورا نے فرمایا بدر الدجا نے فرمایا آقا فرما دے نے اللہ ذوالجلال میں انہوں شفاعت دا مقام عطا فرمائے گا اللہ ذوالجلال میں انہوں اتھارٹی عطا فرمائے گا اللہ سونا میں انہوں اجازت عطا فرمائے گا میں خالق دے سامنے شفاعت کراں گا اللہ اکبر کبیرہ اور ایک جگہ تے اللہ پاک نے فرمایا لا یملکون الشفاعت رحمان دے سامنے کوئی سفارش دی جرت نہیں کرے گا ہمت ہی نہیں رکھے گا ہاں جی دن اللہ پاک نے وعدہ کیتا ہے آؤ لوگوں میرے کملی والے نل اللہ پاک دا وعدہ میرے یا سونیا میں تیری سفارش نو قبول کراں گا بخاری شریف اندر روایت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی اللہ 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 پاک دے حبیب کو پوچھا گیا من اسدع الناس بشفاعتک یوم القیامہ آقا جی فرماؤ نا قیامت والے دن تواڈی شفاعتوں کیڑا بندہ ہے جڑا سب تو زیادہ سعادت مند ہوئے گا جنہوں تواڈی سفارش نصیب ہوئے گی تواڈی شفاعت نصیب ہوئے گی آ لوگوں سنو امام الانبیاء نے فرمایا خیر الورا نے فرمایا بدر الدجا نے فرمایا نجر بطحا نے فرمایا انجم طاہا نے فرمایا مہر تدلہ نے فرمایا زینت کعبہ نے فرمایا اللہ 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 بی بی آمنہ دے منٹھار نے فرمایا انبیاء دے سلار نے فرمایا نسل انسانی دے سردار نے فرمایا نعرہ تکبیر سیرت شافع معاشر زندہ اللہ سیرت شافع معاشر عظمت مصطفیٰ شان مصطفیٰ تاریخ عالم مجاہد پتوں کی مجاہد بن کے بیٹھو موحد بن کے بیٹھو گلیاں لکڑا بن کے نہ بیٹھو اینا زور تے بھائی فروق قاسم صاحب نے اپنی الیکشن کمپین تے نہیں لایا جنہ جو شافع معاشر کانفرنس تے لا چھڑیا اے شاہ اینا جوانہ دیا جوانی اندر برکت فرما تو اڈے نعرے دی برکت نال حضرت قاری صاحب بھی تشریف لے آئے نعرہ تکبیر وکیل صحابہ قاری القرآن وکیل صحابہ خطیب اشیاء قاری عبدالحفیظ صاحب فیصلہ باتی آؤ لوگوں میں اللہ پاک دا قرآن سناوا آمنہ دلال دا فرمان سناوا کون شافع معاشر کون ساکی کوثر کون بہتر و برتر اللہ اکبر کبیرہ توجہ توجہ میرے وال فرماؤ ذرا یہ توجہ تو اڈی سجے کھبے نکل گئی میں نعت شروع کر دینی پھر جی حضرات توجہ شریف میرے وال فرماؤ پوچھیا گیا سونیا کون سب تو بڑا سعادت مند
جنہوں قیامت والے دن تہاڈی شفاعت نصیب ہوئے گی، تہاڈی سفارش نصیب ہوئے گی، سونے جنہوں جدی تسی سفارش فرماؤ گے او کیڑا بختاں والے، او کیڑا نصیباں والے، آؤ سن نظرہ۔ آمنہ دلال نے فرمایا، پیکر حسن و جمال نے فرمایا، پوری کائنات دے سردار نے فرمایا، آقا فرماندے اسدع الناس بشفاعتی یوم القیامت من قال لا الہ الا اللہ۔ پھر کہو، میں نو داد دین واسطے نہیں، ثواب لین واسطے کہو۔ آقا نے فرمایا من قال لا الہ، آگے پڑھ لو، اللہ موت تو پہلے نصیب کرے۔ نبی پاک نے فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبی۔ میرے محبوب نے فرمایا، محبوب کائنات نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، قیامت والے دن سب تو بڑا سعادت مند میری شفاعت حاصل کرنے والا، میری سفارش حاصل کرنے والا او بندہ ہوئے گا جن نے اللہ پاک دی توحید نو صدقے دل نال قبول کر لیا، جن نے سچے دلوں اللہ پاک دی توحید دا اقرار کر لیا۔ من قال لا الہ الا اللہ۔ آج میرے ویران نے لا الہ دیاں جلیاں بڑیاں پائیاں، مگر لا الہ دے سمندر دی تے اندر غوطہ لا کے توحید موتی نہ چنے۔ اللہ اللہ، بڑیاں جلیاں لا الہ دیاں پائیاں، مگر عقیدہ توحید دی سمجھ نہ آئی۔ اللہ اللہ اللہ، اے لا الہ کی کہندہ ہے رب سوندہ ہے کل فریاداں جی۔ توجہ توجہ، رب سوندہ ہے کل، سارے بولو سارے، رب سوندہ ہے کل، ادھے بولے نے ادھے آلے بھی منہ سیلا لا کے بیٹھے، رب سوندہ ہے کل، رب جندی سوندہ ہے وہ بولے دوجہ بشک تکلیف نہ کرے، رب سوندہ ہے کل فریاداں جی، رب پوریاں کردہ، رب پوریاں کردہ مراداں جی، اور رب دینا جے آپ اولاداں جی، کہو لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ، کہو لا الہ اللہ باجوں کوئی۔ تو آڑے نالوں تو لاری دی بازی بہتی ہے، اللہ باجوں کوئی کرے سیاسی نعرے لالا تھک گئے ہو نا، ہن گلے بہ کے بول دی نہیں پہ ہو، ساڑھے بلایاں بولیا کرو، انشاءاللہ تسی کمزور نہیں ہوندے، نہ تو اڈی توانائی فرق آئے گا۔ خدا نہ خواستہ اگر ساڑھے بلایاں تو اڈے بولیا تو اڈے جی کمزوری آگئی، انشاءاللہ کم از کم میں ایک خون دی بوتل دے جاؤں گا، سارے ونڈ کے لا لینا، پر بولو تو صحیح نا۔ آؤ لوگوں میں کی عرض کر رہے آسا، نبی پاک نے فرمایا اسعد الناس بشفاعتی یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبی۔ میرے محبوب نے فرمایا، رحمت عالم نے فرمایا، شاف معاشر نے فرمایا، ساقی کوثر نے فرمایا، بہتر برتر نے فرمایا، پوری نسل انسانی دے سردار نے فرمایا، آقا فرما دے نے جن نے صدق دل نل اقرار کر لیا لا الہ الا اللہ، اللہ پاک دی یکتائی دا اعلان کرنے والا، اللہ پاک دی کبریائی دا اعلان کرنے والا، اللہ سونے دی توحید دا اعلان کرنے والا، آقا فرما دے نے جن نے اللہ پاک دی توحید نو سینے لایا، صدق دل نل قبول کر لیا، قیامت والے دن اللہ نو میری شفاعت نصیب فرمائے گا، اللہ نو میری۔ اللہ اکبر اللہ اکبر، اللہ دی توحید نو سینے لاؤ، خاتم الانبیاء دی سنت نو عمل چلے آؤ، پھر
سنو حدیث مصطفیٰ، آپ نے فرمایا جڑا صدق کے دل نل میرا پیروکار بن جائے، تابع دار بن جائے، جان نثار بن جائے، عقیدہ توحید بنائے، میری سنت نو سینے لائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینی انا فرتکم علی الحوض، جیڑا توحید والا قیدہ لے کے آئے، اللہ والے میرے نبی نے مارا کھا دیا، اللہ پاک دی توحید دی خاطر خاتم الانبیاء دا جس میں پاک لہلوہان ہویا، اللہ پاک دی توحید دی خاطر میرے نبی نو مکہ چھڑنا پیا، مدینے جانا پیا، پردیسی مہاجر بننا پیا، اللہ پاک دی توحید دی خاطر میرے بلال نو انگاریاں تے لٹایا گیا، اللہ پاک دی توحید دی خاطر سیدہ زنیرہ دی اکھیاں کڑیاں گئیاں، اللہ پاک دی توحید دی خاطر بی بی سمیہ دے جسم دے ٹکڑے کیتے گئے، اللہ پاک دی توحید دی خاطر او لوگوں عمار بن یاسر نو ستایا گیا، اللہ پاک دی توحید دی خاطر انبیاء تے ظلم کیتے گئے، اللہ پاک دی توحید دی خاطر اللہ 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 آقا فرماتے نے جن نے میرے مشن نو سینے لا لیا، میری سنت نو سینے لا لیا، عقیدہ توحید لے کے آیا، میری سنت لے کے آیا، انا فرتکم علی الحوض، میں حوض کوثر تے انتظار کراں گا، میں پہلے ہی پہنچ کے انتظار کراں گا، میں راواں تکاں گا تہاڈیاں، میرے نقشے قدم تے چل کے آنے والوں، میرے جیسا عقیدہ بنا کے آنے والوں، میری سنت نال پیار کرنے والوں، میں حوض کوثر تے پہلے ہی جا کے تہاڈیاں راواں تکاں انتظار کراں گا، انظر بکم، میں انتظار کراں گا، انتظار ہی نہیں، سرکار نے فرمایا، منٹھار نے فرمایا، نسل انسانی دے سردار نے فرمایا، آپ نے فرمایا وَمُكَاسِرٌ بِكُمُ الْأُمَمْ وَمُكَاسِرٌ بِكُمُ الْأُمَمْ، میں امتہ اندر اپنی بڑی امت فخر کراں گا، آپ نے فرمایا میں ساری امت اندر اپنی امت سب تو بڑی میری امت، سب تو بڑی میری جماعت، سب تو بڑا میرا لشکر، سب تو زیادہ چان والے میرے، سب تو زیادہ منن والے میرے، سب تو بڑی جماعت لے کے آواں گا۔ اور دوسری روایت اندر آیا، آپ نے فرمایا، حبیب کریم نے فرمایا، آقا فرماتے ہیں انا اکثر الانبیاء تبعا یوم القیامہ، موسیٰ علیہ السلام اپنے تابع داراں نال آن گے، عیسیٰ علیہ السلام اپنے پیروکاراں نو لے کے آن گے، جناب سلیمان دے چاہنے والے آن گے، پیارے داؤد علیہ السلام دے پیروکار آن گے، ابراہیم علیہ السلام دے پیروکار آن گے، اللہ اللہ اللہ، پیارے داؤد علیہ السلام دے پیروکار آن گے، ادریس علیہ السلام دے پیروکار بھی آن گے، پیارے یعقوب علیہ السلام دے پیروکار بھی آن گے، اسحاق پیغمبر دے پیروکار بھی آن گے، لیکن میرے نبی نے فرمایا انا اکثر الانبیاء تبعا یوم القیامہ، سارے نبیاں نالوں میرے پیروکار زیادہ ہون گے، سارے نبیاں نالوں زیادہ پیروکار، 180 صفحہ جنتیاں دیاں بن جان گیاں، کنیاں 140 صفحہ جنتیاں دی، 120 صفحہ جنتیاں دیاں بن گیا، وچوں 80 صفحہ کلیاں میرے محبوب دی ہونی ہیں، 120 چو 80 صفحہ نبی پاک دی امتیاں انشاءاللہ۔ حضرات ایک جملہ نبی پاک نے فرمایا، آپ نے فرمایا لا تسودو وجہی، اگر تینو ترجمہ آندہ ہوئے تیرے جگر دیاں بوٹیاں حل جان، تیرا کلیجہ کم جائے، لا تسودو وجہی، میں اشارتاً عرض کراں، آپ نے فرمایا میں حوض کوثر تے تو اڈا انتظار کرنے، میری سنت تے چل کے آنا، عقیدہ توحید لے کے آنا، کتے ایسا نہ ہوئے شرک دی وجہ تو، بدعات دی وجہ تو، رسومات دی وجہ تو، خرافات دی وجہ تو، میری نافرمانی دی وجہ تو تانوں تکے دے دے کے پیچھے موڑ دیتا جائے، تسی میرے کولے پہنچن تو محروم رہ جاؤ، ایسا نہ ہوئے مینوں مایوس نہ کر دینا، اللہ اللہ اللہ، او میرا نام لیوا، او میرے نام لیوا لوگ، او میرے مننے والے ہو، مینوں مایوس نہ کرنا، کتے ایسا نہ ہوئے مینوں شرمندگی اٹھانی پوے، میں تہاڈیاں راواں تک رہیا ہواں، تہاڈے سامنے دیواراں کھڑیاں کر دتیاں جان، اور کچھ لوگاں نے آنا، لوگوں آؤ توجہ فرماؤ ذرا، اللہ اکبر کبیرہ، کچھ لوگ آن گے نا، فَيُحَالُ بَيْنِي وَبَيْنَهُمْ، انہاں دے درمیان تے آپ فرما دے میرے درمیان رکاوٹاں کھڑیاں کر دیتیاں جان گیاں، سرکار فرما دے میں اشارہ کراں گا آن دیو نا، آؤ میں پانی پلاواں، دسیا جائے گا
انک لا تدری ما احدث بعدک، اے پیارے تانوں نہیں پتا، تانوں انک لا تدری ما احدثوا بعدک، میرے یا سونے تانوں کی پتا تواڈے جان تو بعد اینا دین اندر کنے اضافے کیتے، دین اندر کنیاں کنیاں ایجادات پیدا کیتیاں، اینا دین اندر کننا کچھ نواں شامل کر لیا۔ نبی پاک فرماندے جدوں دسیا جائے گا نا انک لا تدری ما احدثوا بعدک، سونے تانوں نہیں پتا اینا تواڈے بعد دین اندر ملاوٹاں کیتیاں، اینا دین اندر اضافے کیتے، دین اندر بدعتاں جاری کیتیاں۔ نبی پاک فرماندے جدوں میں اینی گل سناں گا اللہ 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 میں بھی اعلان کر دیاں گا سحقن سحقن لمن غیر بعدی، ایسے پلیتاں نو دور لے جاؤ، ایسے ظالماں نو دور لے جاؤ جنہ میری محنت تے پانی پھیر چھڑیا، جنہ میرے دین دا حلیہ بگاڑ چھڑیا۔ اللہ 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 آیا ایک ٹولا چہرے چند نورانیاں مومنہ والی پائی پوری نشانیاں، پیشاں ہٹایا انہاں نو ملک گرامیاں، قدرت دی مولا وچ کند ٹکائیا، فیحال بینی وبینہم فیحال بینی وبینہم، میرے پیارے محبوب نے فرمایا میرے درمیان تے انہاں دے درمیان رکاوٹاں کھڑیاں کر کے میرے حوض تو دور کر دیتا جائے گا، میرے کو دور نسا دیتے جان گے نا جرم کیے اللہ اللہ دین اندر نویاں رسمہ جاری کی دیا، ایسے ایسے کم انہاں دین اندر جاری کر لے جنت خاتم الانبیاء دی ختم نبوتیاں موراں نے آقا دی سنتیاں اپنی مرضی چلائی، انج کر لیے تے کیے انج کر لیے تے دسو جی دودھ گجراں دیاں مجھاں دا، لاچیاں انڈیا دیاں، پشتہ پشور دا پایا، چینی بابا فری شوگر مل دی پائی، چاول کاموں کی دے پائے تو اتے سورت یاسین پڑھ کے تے یار کی ہو گیا ماڑی چھے کھڑی ہے دے چھ میں کہنا دوستو نہ لاچیاں پیڑی چیز نے، نہ پستہ ماڑا ہے، نہ چاول بری چیز ہے، نہ دودھ پیڑی شے ہے، قرآن دا تے کہنا ہی کیا ہے، قرآن دا تے پھر جناب نفرت کس گل دیئے، میں کہا دوستا چیزاں ساریاں چنگیاں پر تیرا طریقہ چنگا نہیں، چیزاں ساریاں پیاریاں نے پر تیرا طریقہ پیارا نہیں، کیوں تیرے طریقے تے میرے محبوب دی سنتیاں مورا نہیں، ایک کم میرے کملی والے محبوب نے نہیں کیتا، اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کرے آگر، جیڑا نبی پاک دی سنت عمل کرے گا رسم و رواج چھوڑ دے نبی پاک دی سنت دی خاطر، میرے دوستو اللہ ذوالجلال ایسے بندے نو اپنے حبیب دی سفارش نصیب فرمائے گا، اللہ اللہ اللہ، اور کتھے سفارش ملے گی جتے اور کسے دی سفارش نہیں چلے گی، کسے ناظم ڈپٹی ناظم دا رکا نہیں چلدا، کسے لوگوں منسٹر وزیر دیاں سفارشاں نہیں چل دیا، ایتے تھانے اندر بندہ پھڑے آ جائے سلام آباد تو فون آ جاندہ ہے، کتے لوگوں ناظم دا فون آ گیا، کتے آئی جی دا فون آ گیا، کتے وڈیرے دا فون آ گیا، مگر مچ دا فون آ گیا، کسے علاقے دے فرعون دا فون آ گیا، اے بندہ ساڈا ہی ہے، اوتے رکے چلنے سفارشاں چلیاں ٹیلی فون نہیں چلنے، او ایسا میدان حشر ایسا تیاڑا ہے اللہ اللہ اللہ، ایسا تیاڑا توجہ فرماؤ ذرا جتھے عیسیٰ موسیٰ علیہ السلام تے آدم بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، تے ہر ایک پیغمبر اے ہو بول بولے، اج بنا مصطفیٰ دے گزارا نہیں ہونا، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر اوتھے سہارا نہیں ہونا، من ذا الذی یشفع عنده الا باذنہ،
میرے پیارے محبوب نے فرمایا میری یہ سفارشاں جان ہو جے چاہتے ہو میری سفارش میری شفاعت چاہتے ہو سونے کیویں ملے گی آمنہ دے لال نے نسخے بیان فرمائے ایک جگہ تے نبی پاک نے فرمایا من صلی علی او سأل لی الوسیلہ من صلی علی او سأل لی الوسیلہ جیڑا میرے تے درود پاک پڑھے گا اور میرے واسطے وسیلے تے مقام دی دعا کرے گا اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حقت علیہ شفاعتی او قیامت والے دن میری سفارشوں دے حق اندر اللہ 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 او لوگوں او دی میری سفارشوں دے نصیب اندر ہو جائے گی حق ہو جائے گی اللہ پاک انہوں میری سفارش نصیب فرمائے گا اور کتے میرے پیارے نبی نے فرمایا آقا نے فرمایا اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علیہ ثم آپ دا فرمان علی شان آپ دا فرمان خوشبودار آپ دا فرمان موتیاں جواہرات تو قیمتی آپ نے فرمایا جیڑا بندہ اذان سنے انج کوے جویں مؤذن کہہ رہے ہیں اذان دا جواب دے اذان مکمل ہو جائے کی کرے ثم صلو علیہ پھر مجھ پر درود پڑھو پھر مجھ پر پہلے نہیں فرمایا آپ نے بعد اندر فرمایا نبی پاک دے فرمان دی مخالفت نہ کرے یا کرو نبی پاک دے فرمان اسی نے لایا کرو اللہ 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 پہلے پڑھ لے کیڑا جرم ہو گیا میں کہ دوستا نبی پاک دے فرمان نو سامنے رکھ آقا دی حدیث نو سامنے رکھ آپ دا فرمان کیے نبی پاک دا فرمان خوشبودار کیے آپ نے فرمایا ثم صلو علیہ اذان کہن والا اذان مکمل کر لوے سن والا پوری سن لوے پھر میرے تے درود پڑھنا پھر میرے تے من صلی علیہ صلاة صلی اللہ علیہ عشرا ثم صل اللہ علیہ الوسیلہ فإنها منزلة فی الجنہ آپ نے فرمایا پھر میرے واسطے وسیلے دی دعا کریں وہ جنت ایک اعلیٰ مقام ہے بڑا ہی وی آئی پی مقام ہے بڑا ہی اونچا مقام ہے بڑا شان والا مقام ہے اور نبی پاک نے فرمایا لا ينبغي الا لعبد من عباد اللہ لا ينبغي الا لعبد من عباد اللہ آقا فرما دینے او جنت دا وی آئی پی مقام جڑا مقام وسیلہ ہے نا او جنت دی اعلیٰ جگہ جڑی اللہ پاک نے ایک اپنے پیارے دے واسطے بنائی اللہ پاک دے بندیاں چوں اللہ نے ایک بندے نو مقام عطا فرمانا اور نالی نبی پاک نے فرمایا وَأَرْجُو أَنْ أَكُونَ أَنَا هُوَ اللہ اللہ آپ نے فرمایا ارجو ان اکون انا ہوا آپ نے فرمایا میں امید رکھنا کہ او خوش نصیب میں نبی پاک نے فرمایا مینوں امید ہے او خوش نصیب میں او مقام وسیلہ اللہ پاک نے مینوں عطا کرنا ہے اللہ اکبر کبیرہ نبی پاک فرماتے جیڑا میرے واسطے وسیلے دی دعا کرے گا اللہ پاک میری سفارش نصیب فرمائے گا صدقے جاواں قربان جاواں او لوگوں کون شان والا جیدیاں قیامت نو سفارشاں چلنیاں نے تاہا دے تاج والا سبحان اللہ دی چلنی آئی تاج والا تاج تاج والا آقا میراج والا تھوڑا جا ذوق دا اظہار کرو گے انشاءاللہ قاری صاحب دا خطاب وجدانی بن جائے گا تو آڈا ذوق ہوئے گا انشاءاللہ خطیبان دے خطاب وجدانی بن جان گے آج گجرانوالہ دی فضا نو پتہ چل جائے گجرانوالہ دی سرزمین تے ایک پروانے ہو گجرانوالہ دی فضا نو پتہ چل جائے آج رحمت کائنات دے پروانے آئے آج شاف معاشر دے چاہنے والے آئے آج ساقی کوثر دے حوض تو پانی پینے والے آئے آج رحمت کائنات دی سنت مر مٹنے والے آئے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا رہبر و رہنما مصطفیٰ رہبر و رہنما سیرت صاف محشر سیرت صاف محشر
آخری باتاں ذوق واسطے ذرا توجہ نہ سماعت فرماؤ. طہ دے تاج والا آقا معراج والا. بولو آقا, سارے بولو سارے, آقا معراج والا. خوشبوواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا. خوشبوواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا. مولا دکھا دے سب نو. بولو بولو بولو, میں مدینے دی گل کر رہا, پاک پتن دی نہیں کر رہا. مولا دکھاوے سب نو. تھوڑا جا ایکو بھی کھولو نالے پتا چلے. مولا دکھاوے سب نو مدینہ حضور دا. سب سونے نالو سونا مکھڑا حضور دا. بڑی پیاری نعت, توجہ فرمانا ذرا. دندا دیاں چمکاں دیکھو, دندا دیاں چمکاں دیکھو, چہرے دیاں دمکاں دیکھو. دندا دیاں چمکاں دیکھو, چہرے دیاں دمکاں دیکھو. چند شرماوے تک کے, چند شرماوے تک کے جلوہ حضور دا. چند شرماوے تک کے بولو جلوہ حضور دا. مولا دکھا دے سب نو, مولا دکھا دے. میں اتنی بول دے, میں پڑھا گا. مولا دکھا دے مینو. تے ہن بول پہ, ہن میری باری. چلو. مولا دکھاوے توانو مدینہ حضور دا. سب سونیا نالو سونا. بڑا پیارا جملہ. آنو تے شانو سونا. نبی پاک دے پروانے دے سامنے سرکار دی تعریف ہوئے, سینے ٹھنڈ نہ پہ جائے. اللہ اللہ. آنو تے شانو سونا, سارے جہانو سونا. ہائے سارے جہانو سونا, سارے جہانو سونا. خالد تو سن جایا کہ ایک نغمہ حضور دا. مولا دکھاوے سب نو مدینہ حضور دا. مولا دکھاوے سانو مدینہ حضور دا. سب سونے نالو سونا. ہن میرے عقیدے دی گل سن ذرا, میرے مسلک دی بات سن ذرا. لڈیاں نہ پایا کر سونے دے نام تے, نبی پاک دے نام تے لڈیاں نہ پایا کر. رب دا واسطہ ہی نبی پاک دی حدیث دا خیال کر, نبی پاک دی سنت دا خیال کر. لڈیاں نہ پایا کر, نہ جشن منایا کر. کہندا جی نبی دے پیار اندر جشن نہیں منانے, پھر کدوں منانے؟ آ میں تینوں دسنا اصل حقیقی پیار کیے, صحیح رنگ پیار دا کیے. لڈیاں نہ پایا کر. کیوں میرے ابو بکر نے نہیں پائیاں, میرے پیارے عمر نے نہیں پائیاں, میرے عثمان نے لڑیاں نہیں پائیاں, میرے پیارے علی نے پنگڑے نہیں پائے, میرے پیارے علی نے چنڈیاں نہیں لائیاں, حسن و حسین نے 12 نو نانا جان دے میلاد پاک دیاں چنڈیاں نہیں لائیاں. اور لوگوں میں عرض کرنا چاہنا سچیاں تے کھریاں باتاں, قرآن و سنت والیاں باتاں. لٹیاں نہ پایا کر, نہ جشن منایا کر. ویرا اپنایا کر, ویرا اپنایا کر. طریقہ حضور دا ویرا اپنایا کر. نبی پاک دا طریقہ کیے, آپ سوار نو روزہ رکھ دے, جمعرات نو روزہ رکھ دے. او لوگوں سوار دے دن دا نبی پاک نے روزہ رکھیا ہے. کیڑا سوار دا دن جی دے بارے رحمت کائنات نے فرمایا ولدت یوم الاثنین, میں سوار کو پیدا ہوا. ہاں آپ نے کی فرمایا سوار نو میں. لو ایک جملہ عرض کرا, آپ نے اپنی زبان اقدس نال اپنی ولادت باسعادت دا مہینہ دسے ہی نہیں. آپ نے مہینہ بولو کسے مہینے دی تاریخ سونے نے دسی. اے
مورخین نے دسیا اور ربیع الاول دا مہینہ سی بغداد دے ولی نے انج انکار کر چھڑیا انہاں کہا ربیع الاول چ پیدا ہی نہیں ہوئے آپ سرکار تے 10 محرم نو پیدا ہوئے نے میری گل تے اعتبار نہ ہوئے کونی تو طالبین پڑھ لیں نہ لبے پتو کی آج ہی میں لب دیں گے انشاءاللہ بغداد دے ولی عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے شاف معاشر 10 محرم کو پیدا ہوئے کب پیدا ہوئے بولو باقی مورخہ نے کسے 2 کیا ربیع الاول کسے 8 کیا کسے 10 کیا ابو الفدا نے 10 کیا محمود پاشا فلکی نے ساریاں طریقہ کٹھیاں کر کے 9 کیا بعض نے 12 کیا حضرات میں عرض کرنا چاہنا لڈیاں نہ پایا کر نہ جشن منایا کر ویرا اپنایا کر طریقہ حضور دا مولا دکھاوے تینوں تو بولن تو لگتا تھک گئے ہو